أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار امام الانبیاء سید الاتقیاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت و بخشش دی دعا آل رسول، اصحاب رسول، اولیاء کرام، علماء کرام، حفاظ کرام، صلحاء اعظام، محدثین کرام، بزرگان دین رحمہم اللہ تعالی اجمعین واسط صاحب و عزیز ساتھیو، گزشتہ جمعے میں اللہ رب العالمین دی توفیق دے نال پہچانے اولیاء اللہ اور شان اولیاء اللہ دے حوالے نال اپنی گفتگو نو کر چکے ہیں، اور نال اس بات دا وعدہ بھی کیتا کہ ایک رب دے ولی، رب دے پیارے امام بخاری رحمہ اللہ اونا دی سیرت دے حوالے نال گفتگو کرانگا، اور حسب وعدہ انشاءاللہ العزیز اسے حوالے نال اج گفتگو نو میں اللہ پاک دی توفیق دے نال محدود رکھنا چاہنا۔ دعا کرے جے رب العالمین مینو شرح صدر دے نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور رب العالمین
سانو پھر سن سنا کے او دے تے عمل اور سمجھن دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، امام بخاری رحمت اللہ علیہ انہاں دا اصل جڑا نام ہے نا وہ وے محمد، اور انہاں دے والد دا نام اسماعیل ہے، محمد بن اسماعیل۔ اے بخارا شہر دے اندر پیدا ہوئے، اور علاقے دی وجہ تو انہاں نو بخاری رحمت اللہ علیہ کہا جاندا ہے۔ حضرات، انہاں دے والد وہ بھی بڑے رب والے، اللہ اللہ کرن والے، محدث نے، اور وہ آندے نے کہ میں اپنی اولاد نو کدی بھی رزق حرام نہیں کھلایا، جدوں بھی کھلایا رزق حلال کھلایا، بھاویں گھٹ کھلایا، اور یہی وجہ ہے اے حلال رزق دیاں برکتاں کہ اللہ رب العالمین نے پھر انہاں نو بیٹا عطا جڑا کیتا ہے، اور انہاں نے جو پھر محنتاں کیتیاں، ایک دنیا تے اور آخرت چ نام کمایا ہے۔ بخاری رحمت اللہ علیہ اج کیڑا مسلمان ہے جیڑا کہ انہاں دے نام تو واقف نہیں، اور یہ جڑے والد نے نا انہاں دے، یہ بھی اللہ پاک دیاں مرضیاں، کہ ابتدائی امام بخاری رحمت اللہ علیہ دی عمر دے اندر وفات پا گئے، پر جنی دیر زندہ رہے اپنے اس بیٹے نو دین دیاں مجلساں دے اندر لے کے تے جایا کر دے۔ ساڈے یہ رواج بن گیا ہے، ساڈا یہ انداز بن گیا ہے کہ اسی چاہتے یہ ہاں کہ ساڈا جڑا بیٹا ہے نا پوری دنیا نالوں نیک ہوئے، ولی ہوئے، بڑا چنگا ہوئے۔ پر جدوں وہ دی کردار سازی دی گل آندی ہے، جدوں انہوں نیک بنان دی گل آندی ہے، ادوں اسی آنے دا ٹکے دا کام نہیں کرتے، ادوں سمجھے ہے کہ شاید رب تے ڈوریاں سٹیاں نے تے انہیں آپ ہی نیک ہو جانے۔ بھائی اولاد نو جے نیک بنانا چاہتے ہو نا
پہلا نمبر یہ آپ نیک ہونا پینا، اپنی کردار سازی کریے، اپنے آپ چنگا بنائیے۔ اولاد وہی کرنا جو سانو کردیاں ویکھنے۔ اسی اٹھ کے نماز نہ پڑھیے، اسی مسجد سے نہ جائیے، اسی آپ دین نہ سکھیے، یار کیویں ساری اولاد دین والے پاسے آ جائے گی، کیویں مسجد سے آ جائے گی؟ پھر یاد رکھیے وہ اولاد کی قسمت ہے، وہ کوئی 35 سالاں دا، 40 سالاں دا، 50 سالاں دا ہو کے تے کوئی دماغ 'ਚ سٹ لگ جائے، رب والے پاسے آ جائے، نہیں تے امید نہیں۔ امید ادو ہی کر سکتے ہیں اسی اولاد دی نیک ہون دی جدو آپ نیک ہاں تے اولاد نو نیکی والے پاسے لے کے آندے۔ امام بخاری رحمت اللہ علیہ انہاں دے والد اپنے بیٹے نو آپ مجلساں دے اندر لے کے جایا کر دے۔ بات دور چلے گئی، اس وقت تے نا محدث دی بڑی قدر سی۔ محدث آندے نے جڑے حدیثاں نو سناندے، جنہوں حدیثاں یاد نے۔ جدوں بھی کوئی پتہ چلدا نا کہ فلاں جڑے عالم دین آئے نے حدیثاں سنانیاں نے، تو لوگ جمع ہو جاندے، سینکڑیاں دی تعداد دے اندر کہ اج ساڈے علاقے 'چ فلاں محدث آ رہے ہیں۔ ساڈے دور 'چ ہن یہ وے، ظاہری گل ہے وہ بھی عالم نے، محدث نے، حدیثاں پڑھتے ہیں، کہ عالم دین آنا ہوئے تے اسی جمع ہوندے ہیں، پر ساڈے جمع ہون دا انداز اور ہے۔ اسی اس عالم دین دے آن تے جمع ہوندے ہیں جڑا سانو کنا دا چسکا بڑا دیندا ہے، جڑا کنا دا چسکا نہیں نہ دیندا، وہ جنہ مرضی وہ کول علم ہوئے تے ویکھ لیا جے کنے کی جمع ہوندے۔ حضرات اس وقت تے لوگ جمع ہوندے کہ فلاں اج محدث آئے نے تے اسی حدیثاں سنیاں نے۔ امام صاحب دے والد اپنے بیٹے نو آپ مجلساں دے اندر لے کے جایا کرتے، پھر اے تربیت دا اثر کہہ لو، اللہ پاک دیاں کرم نوازیاں کہہ لو، کہ امام بخاری رحمت اللہ علیہ 10 سال دی عمر دے اندر اللہ پاک نے امام صاحب نو حافظ قرآن بنا چھڑے، اور ابتدائی جڑیاں کتاباں نے نا انہاں تو بھی امام بخاری رحمت اللہ علیہ واقف نے، وہ پڑھ دے نے، یاد کر دے نے۔ ادھروں جڑیاں والدہ نے وہ بھی بڑیاں نیک نے، امام بخاری رحمت اللہ علیہ دیاں مستجاب الدعوات، دعا انہاں دی قبول ہونے والیاں انج دیاں رب دیاں ولیاں نے۔ امام بخاری رحمت اللہ علیہ نو کوئی مرض آیا ہے، جس مرض دی وجہ تو اکھاں دی بینائی چلی گئی، تے اے جڑی ماں ہے نا، ماں انہیں رب نال کال ملائی، دعاواں کیتیاں اپنے بیٹے لئی، تے رب العالمین نے پھر امام بخاری رحمت اللہ علیہ دی بینائی بھی لٹائی ہے، اور اس ماں نو خواب دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دی زیارت بھی کرائی، اور خواب دے اندر
سیدنا ابراہیم نے اس اماں نو بشارت دیتی کہ اللہ پاک نے تواڈے بیٹے دی بینائی بشارت لوٹا چھڈی ہے۔ اور پھر امام بخاری رحمت اللہ علیہ 16 سال دی عمر تک اپنے علاقے سے رہے، حدیثاں نو یاد کیتے، اپنے علاقے دے استاداں دے کولو حدیثاں پڑھیاں نے، اور پھر جناب اگلا جڑا سفر ہے حدیثاں نو یاد کرن لئی حضرات شروع کیتا ہے والدہ دے نال حجاز دے علاقے چ آئے، مکہ مکرمہ چ آئے، ایتھے پیغمبر علیہ السلام دیاں حدیثاں جیڑیاں نے اے پڑھیاں نے، اے یاد کیتیاں نے، اور اللہ پاک نے پھر امام بخاری رحمت اللہ علیہ نو اتنا پیارا حافظہ عطا کیتا ہے کہ حدیثاں بے شمار یاد نے حضرات، اور حدیثاں یاد بھی نے، سند بھی یاد ہے تے متن بھی یاد ہے۔ سند ہوندی ہے حدیث پاک دی کہ جنہ جنہ دے کول اے حدیث پڑھی گئی ہے، میرے استاد فلان، پھر میرے استاداں دے جو استاد نے، اور پھر اگے انہاں دے کولو جنہ حدیث سنی ہے، اے انہوں سند کہا جاندا ہے۔ سند بھی امام بخاری رحمت اللہ علیہ نو یاد ہے، اور متن جڑی حدیث جڑے نبی پاک دے الفاظ ہوندے نے، جڑے حدیث پاک ہوندی ہے، انہوں متن کہا جاندا ہے۔ حضرات امام بخاری رحمت اللہ علیہ نو حدیثاں یاد نے، بے شمار یاد نے۔ حدیث کنوں آندے نے حضرات؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان انہوں بھی حدیث آندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پھر آقا علیہ السلام دا کام کرن دا طریقہ انہوں بھی حدیث پاک کیا جاندہ ہے۔ پھر کسے صحابی نے عمل کیتا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس موقع تے موجود ہون تے آقا علیہ السلام اس عمل نو ویکھ کے خاموش رہن، یعنی کہ خاموشی اختیار کرن، اے اجازت ہے نبی پاک دی طرفوں، انہوں بھی حدیث کیا جاندہ ہے۔ اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی صفت، کوئی وصف، کوئی طریقہ کار، کوئی اخلاق، کوئی انداز، اے جڑا بیان کیتا جاندہ ہے صحابی بیان کر دینے، انہوں بھی حدیث پاک کیا جاندہ ہے۔ حضرات انہاں چیزاں نو امام بخاری رحمت اللہ علیہ نے یاد کیتا ہے، انہاں تے محنت کی تھی ہے، تے جدو محنت اے کیتی ہوئے نا تے پھر اللہ بھی اجر عطا کردہ ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی او دعا دا مصداق بندا ہے بندہ جڑا نبی پاک دی حدیثاں یاد کردہ ہے۔ نبی پاک پتہ کی دعا کیتی اس بندے دے لئی؟ آقا علیہ السلام دی دعا، نزار اللہ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم اس بندے لئی دعا کیتی ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں نو یاد کر دے، حدیثاں دا دھیان رکھ دے۔ اللہ دے نبی دعا کیتی ہے اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رکھے، اللہ اس بندے دے چہرے نو حضرات ترو تازہ رکھے،
کیڑا بندہ من سمع مقالتی فحفظها ووعاها ثم اداها۔ آقا فرماندے نے جیڑا بندہ میرے قول نو یاد کردہ، میری حدیث پاک نو یاد کردہ، میری حدیث نو پہلے سن دے، من سمع مقالتی فحفظها، پھر انو یاد کر لیندے، ثم حفظها ووعاها ثم اداها، اس حدیث نو یاد کر کے پھر لوکاں نو سناندے، لوکاں نو پڑھاندا ہے۔ حضرات امام بخاری رحمت اللہ علیہ نبی پاک دیاں دعاواں لین والے، نبی پاک دی دعا دے مستحق، نبی پاک دیاں حدیثاں نو یاد کرن والے، اللہ رب العالمین نے پھر امام بخاری رحمت اللہ علیہ نو ہر میدان دے اندر کامیابیاں عطا کیتیاں نے۔ اللہ پاک نے بڑا ہی پیارا حافظہ عطا کیتا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نو حضرات استاداں دے کول بیٹھ گئے، امام بخاری حضرات حدیث دی کلاس نو اٹینڈ کر دے نے، حدیثاں نو یاد کرن لئی بیندے نے۔ دوجے نال دے جڑے جناب شاگرد نے نال کلاس فیلو جڑے نے حضرات حدیثاں نو یاد کرن لئی، حدیثاں پڑھن لئی انج کتاباں لے کے بیندے نے، حضرات کاپیاں لے کے بیندے نے، انہاں تے حدیثاں نو جناب والا لکھ دینے، یاد کر دینے۔ پر امام بخاری نو اللہ رب العالمین نے اتنا جناب پیارا حافظہ عطا کیتا ہے، ایڈا پیارا ذہن عطا کیتا ہے۔ اے استاد محترم حدیثاں پڑھائی جاندے نے، اے شگیر جناب لکھی جاندے نے، امام بخاری انج کہہ لو دل دماغ دیاں تختیاں تے انہاں حدیثاں نو منقش کری جاندے نے۔ اللہ اللہ اللہ، ہن دوست احباب پتہ کی آمدے نے، یار اے چنگا ساڈے نال دا امام بخاری ہے، اے جناب کچھ بھی نہیں لکھدا، عام آ کے کلاس دے اندر بیٹھ جاندہ ہے تے پتہ نہیں انہوں حدیثاں یاد بھی ہیں کہ نہیں۔ تے امام بخاری رحمت اللہ علیہ آمدے نے اچھا چلو جے انجی گل لینا اج لے کے آ جاؤ او جڑے جناب کاغذ دے جناب والا جنہ تے تسی حدیثاں لکھیاں نے، اج تک جڑیاں استاداں نے حدیثاں پڑھائیاں نے، کھولو اپنے اوراق نو، انہاں صفحیاں نو کھول کے تے ویکھیا جے میں او حدیثاں تانوں سناندا۔ حضرات کوئی 15,000 دے قریب استاداں حدیثاں پڑھا چکیاں نے تے امام بخاری نے او حدیثاں انجی جناب والا سنا چھڑیاں۔ حضرات لکھیاں بھی کتے نہیں، اتنا پیارا حافظ آئے، اللہ اللہ اللہ، اے سنائیاں نے تے آ جڑے لکھن والے نے نا انہاں نے جناب او سن سن کے حدیثاں تے جناب والا جڑیاں اپنیاں غلطیاں نے انہاں نو دور کیتا ہے، انہاں نو ٹھیک کیتا ہے۔ اللہ اللہ اللہ، یار میں جے حافظ دی گل سناواں نا، میں پہلے عرض کر چکے ہاں محدث دی بڑی قدر اس دور دے اندر جڑا نبی پاک دیاں حدیثاں سناندا ہے بڑی قدر کیتی جاندی ہے، لوکی جمع ہو جاندے اج فلاں محدث سارے نے تے حدیثاں سنان گے، بغداد دا شہر تے جناب والا امام بخاری رحمت اللہ علیہ حضرات بغداد دے علاقے دے اندر پہنچے نے تے جناب والا لوکاں نے بڑائی اس دور دے مطابق پرت پاک استقبال کیتے ہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ دا امام بخاری دے حافظ دے بڑے چرچے نے کہ امام بخاری نو بڑیاں حدیثاں یاد نے۔ حضرات حدیثاں دے بارے دے اندر امام بخاری دا حافظہ بڑا اعلیٰ ہے۔ اللہ اللہ اللہ، حضرات لوگ کی جمع ہو گئے تے
ते उस इलाके दा जनाबे वाला जेड़ा मेन सरबराह है ना, उन्हें 10 उलमा जेड़े ने वो तैयार कीते ने। अज इमाम बुखारी दे जनाब ज़ेन दा इम्तिहान लैना, हाफजे दा इम्तिहान लैना, ते इम्तिहान पता किवें लैना? मैं पहले अर्ज कर चुकिया, एक हुंदा है हदीस दा मतन और एक हुंदी है संद, ठीक है ना। इन्होंने हुण 10 जेड़े ने ना आलम तैयार ने, हर आलम ने 10 हदीसां उन्होंने तैयार किया, ते 10 हदीसां इंज तैयार कीतियां ने, हदीस और लई है, मतन और हदीस का लिया, ते संद जेड़ी है हदीस दी और लई है। इंज कह लो, मैं मुख्तसर जे कहवां, एक हदीस पा के उन्होंने रवायत कीता है हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु ने, ते एक हदीस पा के उन्होंने रवायत कीता है हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु ने। ते उन्हें पता की कीता, जेड़ी हज़रत अनस ने हदीस रवायत की थी है ना, ओदी जगह ते हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु दा नाम लैता, और जेड़ी अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु ने रवायत की थी और ते हज़रत अनस का नाम लै गया। इस अंदाज हर आलम ने हुण 10-10 हदीसां कीतियां ते पढ़नियां शुरू कीतियां। पहला आलम उठे, उन्होंने पहली हदीस पढ़ी, ते इमाम बुखारी रहमतुल्लाह अलैह आंदे ने भी मैं इस हदीस नूं नहीं जानदा, मेरे इलम च यह हदीस नहीं। दूजी पढ़ी, कहते ने ये भी मेरे इलम च नहीं। क्यों नहीं इलम च? संद और पढ़ते ने, मतन और पढ़ रहे ने, कहते ने मेरे इलम च नहीं। खैर इन्होंने बाकी भी 8 पढ़ियाँ ते 10 दियां 10 पढ़ लियां, कहते ने मेरे इलम च नहीं, मैं नहीं जानता, मेरे इलम च नहीं है हदीसां। खैर ये आलम बैठे, अगले जेड़े आलम उठे, उन्होंने अपनियां 10 हदीसां पढ़ियां, वो भी इसे अंदाज आंदे ने मेरे इलम च नहीं। 10 हदीसां ते 10 आलमां ने 10-10 हदीसां सुनाइयां, किन्नियां हो गईयां बई? 100 हदीस सुनाती। ते जो 100 हदीस पढ़ी जाए एक आलम दे सामने, ते वो आखन मेरे इलम च नहीं, ते सामने सुनने वाले भी तो तजब्जब का शिकार हो जाते हैं ना, भी यार ना इन्ना सुनिया। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह दा भी बड़ियां हदीसां याद, बड़ियां हदीसां याद, 100 हदीस पढ़ छड़ी आलमा ने, ते किसी बारे भी नहीं आख्या भी ये ठीक है वे, सारे बारे मेरे इलम च नहीं। ते जो लोग तजब्जब का शिकार होए ना, तो हुण पता की ये बुला लिया कल्ले आलम नूं। पहले आलम नूं बुलाया, बई तू फलां फलां हदीस पढ़ी है, वो गल सुन लै, मेरी तवज्जो कर लै, फलां मतनी इस हदीस दा ते फलां संधी, इस अंदाज ये जेड़ी हदीस मुकम्मल हुंदी है, दूजी हदीस इस अंदाज मुकम्मल हुंदी, तीसरी हदीस इस अंदाज। पहले दे 10 हदीसां नूं मुकम्मल जवाब दिता, सही अंदाज दसिया, फिर मगरले दियां 10, फिर अगले दियां 10। हुण 100 हदीस जेड़ी है ना तरतीब दे नाल हजरात मोहतरम वो ठीक कराइयां ने ते दसिया। ते जेड़ा लिखण वाला है ना वो देखदा ए वे, कहंदा चलो हदीसां ते ठीक हो गईयां, मैनू जिथे रश के इस गल ते आंदा ना कि अल्लाह रब्बुल आलमीन ने इमाम बुखारी नूं इन्ना हाफजा दिता, चलो हदीसां नूं याद कीता, हदीसां ठीक करा दित्तियां, पर मैं ते इस गल ते भी रशक करदा कि उन्हें उस तरतीब दे नाल ठीक कराइयां। पहले जनाबे वाला हुण एक बंदे दे सामने यार 100 हदीस 10 बंदियां ने पढ़ियां ते 10 ने अलहदा अलहदा पढ़ियां ने,
کیویں بندہ یاد رکھ لیندا اکو موقع تے اللہ پاک نے امام بخاری نو اینا حافظ عطا کیتا ہے کلے کلے نو ترتیب دے نال او حدیثاں ٹھیک بھی کرائیاں نے تے ترتیب بھی رکھی ہے کہندے مینوں تے رشک اس گل تے آیا ہے کہ امام دا اینا حافظ ہے کسے دی او دی حدیث ادھر تے اے دی حدیث ادھر جا کے ٹھیک نہیں کرائی اس ترتیب دے نال ٹھیک کرائیاں نے اللہ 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 حضرات جڑی میں قرآن دی آیت پڑھی ہے آئیے ذرا سنیے وآخرین منہم لما یلحقوا بہم وہو العزیز الحکیم ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ رب العالمین دا قرآن ہے کہ کئی دوسرے انہاں دے وچوں کئی دوسرے لوگ بھی نے جڑے جناب والا آن گے تے انہاں دے نال ملاقات نہیں ہوئے گی اللہ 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 حضرت ابو ہریرہ غالباً اس روایت دے راوی نے حضرت ابو ہریرہ آمدے نے جدوں ایک قرآن دیاں ایتاں نازل ہوئیاں نے تے میں سنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کیتا ہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ کول بیٹھے نے تے میں آقا دے کولو سوال کیتا ہے آقا جی اس آیت دے مصداق کیڑے بندے نے تے میرے آقا علیہ السلام خاموش رہے نے میں آقا تو دوبارہ سوال کیتا ہے حضرات میں آقا تو دوبارہ سوال کیتا ہے جدو تیسری واری سوال کیتا ہے تے جناب والا آقا علیہ السلام نے حضرات مینوں جواب دیتا ہے آقا علیہ السلام نے حضرت سلیمان اے دے جناب والا ران تے ہاتھ رکھے ہے خاموش حضرت سلیمان دی ران تے ہاتھ رکھے ہے تے آقا علیہ السلام فرماندے نے انج دے بندے نے کہ ایمان اگر سریا ستارے تے بھی ہوندا تے اے جڑے اس مقام تے بھی پہنچ جاندے اہل فارس او جڑے لوگ نے تے ہن ایدی تفسیر دے اندر حضرات محترم لکھن والے نے لکھیا کہ امام بخاری رحمت اللہ علیہ بھی حضرات فارس دے علاقے دے نے فارس والیاں چ شامل نے اہل فارس نے تے فارس والیاں نے دین دا بڑا ہی کم کیتا ہے امام بخاری رحمت اللہ علیہ نے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں یاد کی تھی نے حضرات حدیث دی کتاب لکھی ہے جنوں صحیح بخاری کیا چاہتے اور ایک کتاب ہر جماعت وہ دے اندر مقبول ترین کتاب جے اللہ پاک دی کتاب قرآن مجید تو بعد اشہر الکتب بعد کتاب اللہ بخاری شریف دا مرتبہ ہے اور اینو ہر مسلک والا تسلیم کر دے اور امام بخاری رحمت اللہ علیہ نے جو کتاب لکھی ہے نا انداز بھی بڑا حدیثاں تے بھی کام کیتا ہے محدث جڑا ہوندا ہے نا حضرات وہ خود بھی بڑا جناب کردار دا غازی ہوندا ہے امام بخاری رحمت اللہ علیہ کامیابی دا عام طور تے دنیا تے آخرت دے اندر دو چیزاں ضروری نے بندے لئی
ایک وہ دا تعلق اللہ نال چنگا ہوئے تے دوجا تعلق وہ دا بندیاں نال چنگا ہوئے. تے امام بخاری رحمت اللہ علیہ حضرات رب نال بھی بڑا پیارا تعلق ہے تے بندیاں نال بھی بڑا پیارا تعلق. میں ایک مثال دے کے نا تے بات نو اگے چلانا چاہنا. امام بخاری رحمت اللہ علیہ حضرات رب نال پتہ کنا پیارا تعلق ہے. انہوں نے لکھی ہے کتاب امام بخاری نے صحیح بخاری اور ایدے اندر نبی پاک دیاں حدیثاں نو جمع کیتا ہے تے پتہ انداز کنا آلہ کنا پیارا انداز. حضرات جدوں بھی حدیث ایک لکھی ایک حدیث لکھن لئی 4 کم کیتے. کنے کم؟ 4 کم ایک حدیث لکھن لگے. پہلا کم کیے جدوں بھی حدیث لکھیے حضرات غسل کیتا وضو کیتا پھر جناب والا 2 رکعت نفل نماز ادا کی تھی. پھر استخارہ رب نال کیتا اور جدو یقین ہو گیا کہ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی واقعی حدیث ہے صحیح حدیث ہے پھر انہوں اپنی کتاب دے اندر نقل کیتا ہے. ہن حدیثاں کنیاں نے 7563 حدیثاں صحیح بخاری چ نے. حضرات 7563 واری اے جڑے 4 کم کیتے نے تے پھر کتاب مکمل کیتی. آ ویکھ لے رب نال تعلق او ولی اُنّا چر ولی ہوئی نہیں سکدا مجدد تے کتب جلی ہوئی نہیں سکدا جد تک نہ آکے او ایتھے کھلو جائے محمد پیارے دا تابع نہ ہو جائے. حضرات میں ولیاں دی سیرت سنا رہے ہیں. آویکھ لے رب نال کنا پیارا تعلق کی جدوں بھی حدیث بیان کیتی ہے. اور حضرات آئیے ذرا سنیے میں شروع عرض کر چکے ہیں حضرات محترم کہ اللہ پاک نے امام بخاری دی کسے مرض دی وجہ تو بینائی لے لئی اکھیاں دی بینائی چلے گئی. ماں نے دعا کی تھی رب بینائی لوٹائی ہے. پھر امام بخاری نے ایک کتاب لکھی ہے جنہوں تاریخ کبیر کیا جاندہ ہے. حضرات ماں دی دعا لگی ہے اے جناب والا امام نے کتاب لکھی تے چند دی چاننی چ بہ کے لکھی ہے. اے دعا لے لے ماں نال پیار کریا کر ماں نال محبت کریا کر ماں دیاں دعاواں لیا کر. اللہ اللہ اللہ. حضرات ادھر رب نال تعلق ہے ہر حدیث تے 2 نفل ادا کیتے اور بندیاں نال تعلق کنا آلہ بندیاں نال پیار کنا. جناب امام بخاری رحمت اللہ علیہ نے جدوں دا میں سنیا کہ غیبت جڑا کرنا اے بہت وڈا گناہ ہے اے حرام کام ہے. اے غیبت جڑا وے انج دا گناہ ہے جویں بھرا دا گوشت کھانا ہے. تے میں کدی کسے مسلمان دی غیبت نہیں کیتی کسے بارے بندے برا الفاظ تے گمان کیتا ہی نہیں. اینو آندے نے ولی ولی انہا چر ولی ہو ہی نہیں سکتا مجدد تے کتب جلی ہو ہی نہیں سکتا جد تک نہ آکے وہ ایتھے کھلو جائے محمد پیارے دا تابع نہ ہو جائے. حضرات آئیے امام بخاری رحمت اللہ علیہ استاد بھی نے اور پھر جناب اپنے شاگرداں نو پڑھایا ہے.
90,000 دی تعداد انہاں دے شاگرداں دی ہے جنہاں نو حدیث پڑھائی ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب لکھی صحیح بخاری، اور امام بخاری رحمت اللہ علیہ یہ اندر جدو کتاب بخاری لکھی ہے نا، انداز بڑا پیارا اپنایا۔ سب تو پہلے جڑا باب بنی ہے، کتاب جڑی لکھی ہے نا بخاری، یہ اندر ٹوٹل 97 کتاباں جمع کی تھی۔ کتے کتاب الوحی، کتے کتاب العلم، کتے کتاب الطہارہ، کتے کتاب الاذان، کتے کتاب الصلاۃ، ان 97 کتاباں یہ اندر لکھیاں نے۔ 97 کتاباں دا ذکر کیتا ہے، یعنی کہ علیحدہ علیحدہ جڑے نے نا ایک ایک مضمون تے وہ کتاباں دی ترتیب دیتی ہے، پھر انہاں دے علیحدہ علیحدہ اگے باب بھی نے بھی ار تو عام مسئلہ یہ اندر کیڑے کیڑے مسائل آمدے نے۔ حضرات جڑی پہلی جڑی ہے نا حدیث تے پہلی جڑی کتاب ہے وہ کتاب الوحی لکھی، اور او دے اندر جڑی حدیث لے آندی ہے وہ پتہ کیڑی ہے؟ انما الاعمال بالنیات۔ امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب، حضرات پہلے جناب والا کتاب دا نام بخاری دے اندر جڑی پہلا حصہ او دے اندر جناب کتاب الوحی حدیث انما الاعمال بالنیات۔ میں انج کہنا چاہتا ہوں امام بخاری رحمت اللہ علیہ حضرات لوگوں اے پیغام دینا چاہتے نے، دین جناب والا اپنی مرضی دا نام نہیں، دین جیڑا ہے نا کسے امام تے مولوی تے مجتہد دی مرضی دا نام نہیں، دین رب دی وحی دا نام ہے، تے اونی دیر تک جناب والا عمل قبول نہیں ہوندا جنی دیر تک بندہ اس دین تے وحی دے اتے عمل نہ کرے، تے دل جیڑا صرف خالص رب دی رضا لئی حضرات انداز نہ ہووے، نیت اللہ دی رضا والی جنی دیر تک نہ ہووے عمل دا مل نہیں جے پیندا۔ حضرات محترم دی عمل اودو ہی قبول ہے جدو شریعت دے مطابق عمل ہوئے تے نیت صاف ہوئے۔ اور امام بخاری نے آخری کتاب لکھی کتاب التوحید، بخاری شریف دے اندر آخری جڑی کتاب، آخری جڑا عنوان ہے نا وہ دے کتاب التوحید دا۔ امام صاحب سمجھانا یہ چاہتے نے او لوگوں جنی دیر تک بندے دا انجام توحید تے نہیں ہوندا اونی دیر تک بندہ کامیاب نہیں دے۔ باقی علماء نے نا جڑے محدثین نے انہوں نے کتاب التوحید جڑی ہے آخر تے نہیں لکھی، یہ صرف امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب التوحید نو آخر تے جناب یہ باب بنے ہیں، ایک کتاب لکھی ہے، اور او دے اندر آخری پھر جڑی حدیث ہے حضرات انہوں یاد کر لیا جے۔ ہر جمعے وظیفے دا بھی آپا اہتمام کر دیں تے اج آ وظیفہ یاد کر لیا جے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے حضرات محترم وظیفہ جے آخری جڑی حدیث نقل کی تھی او دے اندر وظیفہ بھی ہے۔ امام بخاری لکھ دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم
امام بخاری نے حضرات محترم آخری جڑا پہ والا کتاب التوحید جڑی لکھی ہے اللہ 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 ادھے اندر باب نزع الموازین القسط لیوم القیامہ یہ جڑا باب لکھیا اور جناب والا امام بخاری آمدے نے ہر جڑا عمل ہے نا او دے جناب والا انہوں قیامت والے دن انہوں تولیا جائے گا او دا وزن کیتا جائے گا اللہ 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 تے جناب والا آخری حدیث لکھی ہے حضرات عملان دا وزن زبان امام بخاری رحمت اللہ علیہ پیغام دینا چاہتے نہیں اور بندے اپنی زبان نو ٹھیک کر لے زبان نو چنگا استعمال کر زبان چو چنگے لفظ بولیا کر انہاں بولان دا جناب والا کل نو وزن کیتا جانے کسے پھول دے اندر نہ رمی کہ جناب والا زبان چو الفاظ نکلے تے اے ہوا چو اڑ گئے انہاں دا مل کوئی نہیں انہاں دا جناب والا وزن کوئی نہیں نا ہن سائنس نے بھی جناب والا اے ثابت کر چھڑے ہے یار ہوا دا وزن ہے حضرات اسی طرح ہی جدو ہوا دا وزن ہو سکتا ہے حضرات محترم گیس دا وزن جڑی شے نظر نہیں آندی او دا وزن جناب والا ہون جاندا ہے وزن نظر آندا ہے اسی طرح ہی آپ بولان دا بھی وزن ہی تے اے جڑے بول نے انہوں زبان تے تر جناب والا انہاں بولان دے نال اپنی زبان نو تر و تازہ رکھیا کر اے جڑے جناب والا اے کلمے بڑے پیارے نہیں اے بول بڑے پیارے کلمتان حبیبتان الی الرحمن اے رب نو بڑے چنگے بول لگ دے خفیفتان علی اللسان کسے دی زبان نہیں وڑ دی حضرات محترم کوئی عالم ہوئے وہ بھی سوکھے انداز انہاں بولاں نو پڑھ لیندہ ہے کوئی جناب والا اے چھوٹا بچہ ہوئے وہ بھی انہاں بولاں نو پڑھ لیندہ ہے کوئی بزرگ ہوئے وہ بھی انہاں کلمیاں نو پڑھ لیندہ ہے آسانی بڑے نے نہ خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان ہے سوکھے جینے پر وزن بڑھائے پر جناب والا مول بڑھائے انہاں دی قدر بڑی ہے حضرات کیڑے لفظ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اینا وزن بڑا ہی بھارا تے الفاظ بڑے ہی پیارے نے زبان تے بڑے ہولے نظر آندے نے اللہ تو دعا ہے کہ اللہ رب العالمین سانو اللہ دے ولیاں نال پیار اور انہاں دی سیرت پڑھ کے انہاں ورگے اعمال کرم دی توفیق عطا فرمائے وما علینا الا